افغانستان دی پاکستان نال منافقت تے نفرت کسے توں ڈھکی چھپی نہیں۔ ساڈے قومی ترانے دا مان نہ کرنا وی ایسے سلسلے دی کڑی اے۔ ایس سلسلے وچ پاکستان نے افغان سفیر دی کپڑ جھاڑ تے کیتی اے، پر اینا ہی کافی نہیں۔ پاکستان نال بغض رکھن والے افغانی وی پاکستان وچ کھاندے پیندے، کاروبار وی کردے نیں تے پاکستان دے خلاف سازشاں وی کردے نیں۔ ایہہ پاکستان دا کھاندے تے ایسے ریاست دے خلاف کم وی کردے نیں۔ خاص کر ایہناں دی پنجابیاں دے خلاف نفرت کسے توں ڈھکی چھپی نہیں۔ پاکستان دے خلاف کرکٹ میچاں وچ افغان تماشائیاں تے کھڈاریاں دا رویہ پہلاں ہی سامنے آ چکیا ہے۔ اس دے باوجود ساڈیاں حکومتاں ایہہ نہیں سوچدیاں کہ اسیں جنہاں نوں پال رہے ہاں، ایہہ نہ تے ساڈے سکے نیں تے نہ ہی ساڈے بارے خلوص دا رویہ رکھدے نیں۔ ایہہ افغانی سٹریٹ کرائم توں لے کے ہر جرم کردے نیں۔ ساڈیاں سرکاراں نوں فیصلہ کرنا پوے گا کہ پاکستان ہن ہور افغانیاں دا بھار نہیں چک سکدا۔ ایہناں نوں افغانستان واپس بھیجو تے ہور احسان توں گریز کرو۔ ساڈے لئی سب توں پہلاں پاکستان تے پاکستان دی سلامتی اے۔ جو ساڈے دیش دی عزت کرے گا، ساڈے سر اکھاں اتے۔ جیہڑا احسان دے بدلے ڈنگ مارے گا، اوہدے نال سلوک وی اوہو جیہا ہی ہونا چاہیدا۔